اسلام او دین کہ جی قرآن دی روشنی دیکھیے تو اللہ دے ہاں تمام ادیان چو پسندیدہ دین او ہے اسلام. اسلام اور صاحب اسلام صاحب قرآن علیہ السلام آپ نے امت واسطے جو اصول دستور اور قوانین نافذ فرمائے نے اگر اس دستور اسلامی نو اسی اپنا دستور حیات بنا لئیے تو معاشرے دی بد امنی بے سکونی دنگا فساد دہشت گردی مہنگائی ان تمام مصیبتوں کو جان چھٹ سکتی ہے اگر اسی دستور حیات دستور اسلام نو بنا لئیے.
کتنیاں ہی قباحتاں نے کہ جیڑیاں اسلامی زندگی دے اندر اور ایک معاشرے دے اندر شروع ہی ایتھوں ہندیاں نے اختیارات دی تقسیم بے جا اور ناجائز غریب نو غریب دا حق نہ ملے غریب غریب تر ہندا جائے امیر امیر تر ہندا جائے دولت دی بے جا تقسیم او دے نتائج نکل دے نے کہ غریب بندہ او سمجھ دے کہ ساڈے حق مارے جا رہے نے ساڈے تے ظلم ہو رہے ہیں زیادتی ہو رہی ہے اگر ایک جرم ایک غلطی با اختیار صاحب اقتدار عہدے دار کرے تے او تے ناتا تو ہوتا ہے پوچھن دسن والا ہی کوئی نہیں اوہی جرم تے اوہی غلطی عام ایک غریب آدمی کرے تو اونو پھانسی دے پھندے تک پہنچا دیتا جائے غریب سمجھ دے کہ ساڈی حق تلفی ہے ساڈے نہ بے انصافی ہے پھر نتیجہ اے نکل دے او دولت دی حوث اندر چاندیاں یا نہ چاندیاں او سمجھ دے کہ معاشرے دے اندر عزت وقار دولت مند دیئے لہذا دولت اکٹھی کرو حلال طریقے نہ لبے حرام طریقے نہ لبے جائز نہ لبے نجائز نہ لبے دولت مند بنو دولت مند بنو گے تو عزت ملے گی معاشرے اندر وقار ملے گا لوگ تو اڈا حیا کرن گے قانون تو اڈے قریب تک نہیں آ سکے گا ایتھوں آغاز ہوندا ہے ایتھوں کم شروع ہوندا ہے معاشرے دی خرابی دا تباہی دا بربادی دا دعا فرماؤ اللہ ساڈے حال تے رحم فرما دے اور سانو اسلام نو دستور حیات بنان دی توفیق نصیب فرما دے میرے بھائیو میرے برادر آئیے ذرا غور فرمانا کہ اس محبوب پیغمبر علیہ السلام نے معاشرے نو سبق کی دیتا ہے درس کی دیتا ہے کہ اسلام دی نظر اندر اسلام دے قانون دی نظر اندر بڑا ہوئے یا چھوٹا آلہ ہوئے یا ادنا حاکم ہوئے یا محکوم رائی ہوئے یا رعایا زبردست ہوئے یا زیر دست شاہ ہوئے یا گدا ہوئے جو بھی ہوئے اسلام دے قانون دی نظر اندر سب برابر نے جرم بڑا کرے سزا اونو بھی ملے گی جرم چھوٹا کرے سزا اونو بھی ملے گی یعنی اسلام نے آ کے سانو مساوات دا درس دیتا ہے اسلام نے سانو مساوات دا سبق دیتا ہے کہ اسلام دی نظر اندر سب برابر نے کسے نو کسے بڑے تے تے کسے بڑے نو کسے چھوٹے تے کوئی فوقیت نہیں کیوں اللہ جل جلال ولی کرام دے قرآن نے اس بات دی وضاحت فرمائی ہے ذرا غور فرمایا جے اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر دیکھیے کہ اسلام نے سانو درس دیتا ہے مساوات دا کہ سب برابر نے اگر کسی دی قدر عزت ہے او دی وجہ قرآن نے بیان فرما دیتی ہے آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو اللہ جل جلال ولی کرام نے خود قرآن دے اندر اعلان فرمایا اللہ جل جلال فرما دے نے یا ایوہ الناس اے تمام دنیا جہان دے لوگوں یا ایوہ الناس انا خلقناکم
من ذکر و انثی اساں توانوں ساریاں نوں دو تو پیدا فرمایا بلکہ قرآن دے ایک اور موقع تے نا اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا فرمایا یا ایہا الناس اے تمام دنیا جہان دے لوگو یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدا وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا العالمین نے فرمایا فرمایا اے تمام دنیا جہان دے لوگو اتقوا ربکم سارے دے سارے اپنے رب کو ڈرو تے رب ہے کون ہے الذی خلقکم من نفس واحدہ او اللہ جن نے تانوں ساریاں نو ایک جان تو پیدا فرمایا اور ایک جان تو مراد ہے کہ اللہ نے سیدنا جناب آدم علیہ السلام آپ نو اپنی قدرت کاملہ دے نال بنایا پیدا فرمایا آدم علیہ السلام دی ماں بھی کوئی نہیں آپ دا باپ بھی کوئی نہیں اللہ نے اپنی قدرت خاص دے نال بلکہ قرآن دے ایک اور مقام تے اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے خلق تو بے یدیا خلق تو بے یدیا اللہ ذوالجلال نے جناب آدم نو اپنے قدرت دے ہتھاں دے نال آپ تیار فرمایا یعنی ایتھے فرمایا اساں تانوں ایک جان تو پیدا فرمایا ایک جان یعنی جناب آدم علیہ السلام تو سلام اور پھر حضرت آدم علیہ السلام دی کھپی پسلی چو پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اللہ نے حضرت تے ماں جی حوا سلام اللہ علیہا انہاں نو پیدا فرمایا اور ہن ایتھے قرآن اے جڑا فرمایا ایک جان تو مراد آدم علیہ السلام اور اوتھے کی آکھیا فرمایا یا ایہا الناس انا خلقناکم من ذکر و انثی اساں تانوں ساریاں نو دو تو پیدا فرمایا یعنی ایک آدم علیہ السلام تے ایک ماں جی حوا سلام اللہ علیہا فرمایا اساں تانوں ساریاں نو دو تو پیدا فرمایا من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا اگے پھر اساں تہاڈیاں قوماں بنائیاں اگے تہاڈے قبیلے بنائے اگے تہاڈے خاندان بنائے نے علیحدہ علیحدہ برادریاں بنائیاں نے آ شیخ صاحب نے اے چیما صاحب نے اے چٹا صاحب نے اے رانا صاحب نے اے ٹوانا صاحب نے اے کھٹانا صاحب نے اے راجپوت نے اے ارائی نے اے فلانے نے اے علیحدہ علیحدہ برادریاں اللہ ہن سوال پیدا ہوندا ہے کہ انہاں جو بڑے بڑے اپنے آپ نو تھنے خاں سمجھن والے وہ سمجھ دے لے باقی سارے ہی حقیر نے سب ساڑے تو تھلے نے اللہ بڑے بڑے اچھے خاندان بڑیاں بڑیاں اچھیاں ذاتاں برادریاں اپنے آپ نو سمجھن والے اور تسی ارشاد فرماؤ کہ انہا ساریاں برادریاں تے خاندان نہ جو اللہ جی تو آڈے نزدیک کدی قدر زیادہ عزت کدی زیادہ احترام تے حیاء کدہ زیادہ اللہ ذوالجلال فرماتے ہیں میرا قرآن
پڑھ لو، میں رب اعلان فرما رہا ان اکرمکم عند اللہ اتقاکم. اے قرآن دا فیصلہ، رحمان دا فیصلہ، ان اکرمکم عند اللہ اتقاکم. میرے نزدیک کسے دی کوئی ویلیو نہیں، میرے دربار چ کسے دی کوئی حیثیت نہیں. بھائی بڑی ذات والا کوئی چھوٹی برادری ذات والا کسے دی کوئی ویلیو نہیں. تے سونیا کسے دی ہے بھی ہے؟ فرمایا ہاں ہے بھی. ان اکرمکم عند اللہ اتقاکم، جیدے دل وچ جنہ تقوی بہتا ہوئے گا میرے دربار وچ او دا اونا مول بہتا ہوئے گا. بڑا اپنے آپ نو پھنے ہاں سمجھ گا تے مشرک ہے. بڑی آلہ ذات برادری دا اپنے آپ نو سمجھ دے تے ہے بے نماز ہے. بڑا اپنے آپ نو پھنے ہاں سمجھ دے نماز روزے دا ظالم نو پتا نہیں ساڈے نزدیک ٹکے دی حیثیت نہیں. تے جے نیچ ذات دا جڑیاں اساں بنائیاں نے سوچا ہے بھی ماڑا ہے، پلے بھی شاید ہوئی نہیں، ہے بھی ماٹھی برادری دا، تے او دے دل چ تقوی للہیت خوف خدا ہے، تے ساڈے دربار چ مولی او دا پیا. تسی جاؤ تاریخ تے نظر دوڑاؤ، ابو جہل مکے دا بڑا سردار چودھری اپنے آپ نو سمجھن والا، تے اسلام دی دولت رب نے نصیب نہیں کیتی تے اللہ نے جہنم دا بالن بنا دیتا. اور ایتھے ہی بس نہیں، ابو لہب نبی علیہ السلام دا سکا چاچا ہے بھی مکے دا چودھری ہے، سردار ہے، بہت بڑا مکے دا لیڈر سمجھیا جاندا ہے، تے ہے بھی بڑا حسین و جمیل ہے، ایڈا سونا ہے. قرآن نے وہ دے حسن دا ذکر کیتا ہے. قرآن نے کہا تبت یدا ابی لہب و تب، ایڈا چہرہ انج چمکدا سی جویں اگ دا انگارا چمکدا. لہب، لہب دا مان شولہ، جویں اگ دا انگارا چمکدا، ایڈا حسین و جمیل سی. تے اسلام دی دولت نہیں ملی، اللہ نے دنیا تے بھی ذلیل کیتا ہے. قیامت نو تے رسوا ہونا ہی ہونا، دنیا تے ایسا ذلیل ہویا کہ اینو طاعون دا پھوڑا نکلیا، مر گیا، ایدے اپنے دھیاں پتر لاگے نہیں جاندے، کئی دن ایدی لاش پئی رہی ہے، گل دی سڑ دی رہی، تے کسے ہاتھ نہیں لایا. تے بل آخر کوئی حبشی غلام لے کے کرائے دے تے انہوں نے انہوں دفن کیتا، ٹویا کڈیا تے چکیا نہیں، ڈنڈیا سوٹیا نال اینج ریڑ کے ٹوئے چ سٹیا تے اتے مٹی پا دیتی ہے. میرے رب نے دسیا میرے محبوب دا گستاخ دنیا دے بھی ذلیل ہے، قیامت نو بھی ذلیل ہوئے. اللہ ذوالجلال والاکرام نے دنیا تے ثابت کیتا ہے، بڑا وڈا اپنے آپ نو لیڈر سمجھدا ہے، ابو جال ابو لاو اللہ نے رسوا کر کے رکھ دیتا ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا ہے بھی رنگ دا کالا، موٹیاں موٹیاں ہونٹاں والا، تے ہے بھی بالکل غریب، پلے شے کوئی نہیں، اور ہے نبی دا غلام. اللہ ذوالجلال فرماندے نے اساں مل پایا بلال دیاں محبتاں دا، اساں مل پایا بلال دیاں قربانیاں دا. بلال چلدا زمین تے وے، بلال دیاں جتیاں دا کھڑاک رب دیا جنتاں وچ جا رہا.
اللہ گل کی ہے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم ساڈے نزدیک تے دلاں دے تقوی دا مل پیندا جنہ متقی زیادہ ہوئے گا اللہ دا ڈر رکھن والا ہوئے گا اونی اودی ساڈے دربار چ عزت تے قدر زیادہ ہوئے گی اس واسطے اسلام دی نظر اندر سب برابر نے قانون دی نظر اندر سب برابر نے اور قانون اسلام نے کیسا دیتا ہے سبحان اللہ حاضر قرآن دا ایک ہور مقام سما فرمان اگر قانون بنا دیتا جائے قانون نافذ کر دیتا جائے تو پھر معاشرے چو بات امنی جب بے سکونی ختم نہ ہوئے ایک ہی ہو سکتا ہے سنو ذرا اللہ دا قرآن اللہ ذل جلال فرمان دے نے وَقَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ اے جے اسلام دا نظام مساوات اے ہے اسلام دا نظام برابری اللہ فرماندے نے وقتبنا علیہم فیہا ان النفس بالنفس والعین بالعین والانف بالانف والاذن بالاذن والسن بالسن والجروح اللہ فرماندے نے وقتبنا علیہم رب العالمین فرما رہے نے انہاں تے حکم نازل فرمایا گل فرض کیتی سی قانون کیے ان النفس بالنفس جے کسے بندے نے کسے نو ناحق قتل کر دیتا ہے اسلام دے اندر قتل دی اجازت نہیں ہاں اگر کوئی قاتل ہے کسی نے قتل کیتا تے مقتول دے قصاص دے اندر بدلے دے اندر اس قاتل نو سزائے موت دیتی جا سکتی ہے لیکن او دے وارث نہیں اونوں قتل کر سکتے سامنے ویکھے کہ فلاں بندے نے قتل کیتا ہے اودے وارثاں کول اختیار نہیں کہ او بدلے دے اندر اونوں قتل کرن ورنہ اگر انج بدلے لینے لوگ شروع کر دیں تے معاشرے دے اندر طوفان کھڑا ہو جائے اور معاشرہ تباہ و برباد ہو جائے اسلام دا قانون اے وے کہ عدالت دا دروازہ کھٹکھٹاؤ عدالت تو انصاف طلب کرو اور عدالت دا حق ہے کہ قاتل نو مقتول دے بدلے سزا دیتی جائے کیونکہ قتل دا بدلہ قتل اگر اسی آپ بدلہ لینا شروع کر دیں یہ معاشرے دے اندر تو اسی تھوڑا جا پیچھے دیکھو یا موجودہ دور دے اندر بھی کنہ علاقے خدا نخواستہ آپس دیا دشمنیاں چل دیا نے اساں دیکھے ہیں کہ نسل در نسل خاندانہ دے خاندان تباہ ہو گیا نے پنڈا دے پنڈ برباد ہو گیا نے کس نتیجہ کیے کہ اونا دا قتل ہویا پھر اونا دا موقع اونا نو ملیا تے اونا دو کر دیتے نے اونا نو موقع ملیا تے اونا تین مار دیتے نے اونا نو موقع ملیا تے اونا پنج قتل کر دیتے نے اسلام اے دی اجازت نہیں دیندا اسلام دا قانون اے وے کہ اگر کسے نے تہاڈے نال ظلم کیتا ہے زیادتی کیتی ہے قتل کیتا ہے تے او دا بدلہ آپ نہیں لینا عدالت دا دروازہ کھٹکھٹاؤ عدالت تو انصاف طلب کرو اور انصاف دا حق کے مظلوم نو انصاف دیتا جائے فرمایا ان النفس بالنفس قتل دے بدلے قتل جان دے بدلے جان والعین بالعین اگر کسے دیکھو اسلام دا قانون کتنا عظیم والعین بالعین
اگر کسے بندے نے کسے دی جان بوجھ کے اکھ ضائع کر دیتی ہے تے کیا اونوں پوچھن دسن والا کوئی نہیں؟ نہیں۔ فرمایا بل عین بل عین، اکھ دے بدلے او دی اکھ ضائع کیتی جائے گی۔ بل انف بل انف، کسے نے کسے دی نک کٹی ہے او دی نک دے بدلے نک کٹی جائے گی۔ والو اوزو نہ بلو اوزو نے، جے کسے نے کسے دا کان کٹیا نقصان پہنچایا، جنہ انہیں نقصان پہنچایا انہیں انہوں پہنچایا جائے گا۔ وسن بسن، کسے نے کسے دا دند توڑیا تے دند دے بدلے او دا دند توڑیا جائے گا۔ میں قربان جا، اسلام تیری عصمت تو ہاتھ مکا دیتی ہے۔ اللہ فرماندے نے بل جروحا قصاص، جے کسے نے کسے نو جان بوجھ کے زیادتی نال زخمی کیتا ہے تے او نہیں او نو زخم لگایا جائے گا۔ ایسا قانون نافذ ہوئے، قاتل نو پتا ہوئے کہ میں قتل دے بدلے قتل ہو جاؤں، میں چور نو پتا ہوئے کہ چوری دے بدلے میرا ہاتھ کٹیا جانا، زانی نو پتا ہوئے میں بدماشی دے بے حیائی معاشرے دے اندر پھیلاواں گا، شادی شدہ دے سنسار کیتا جاواں گا، کیا معاشرے جرم ہو سکدا؟ تے جے اے پتا ہوئے کہ میں قتل کرنا تے مرضی دے مطابق میرے کو وکیل بڑے نے، فلانا بڑا قابل ہے، فلانا جھوٹ نو سچ سچ نو جھوٹ بنا دیندا ہے، میں جا کے کیس جیت جاؤں گا، ایتھے جیت جائے گا، عدالت دے جج نو چکما دیتا جا سکتا ہے، بھلیکھے چ رکھیا جا سکتا ہے، غلط بیانی کر کے مرضی دا فیصلہ لیا جا سکتا ہے۔ رحمان دی عدالت بھی تے لگن والی ہے نا، او دی عدالت تے لگن والی ہے، جتھے سارے پردے پے نے اودن سارے ہی پردے چاک ہو جانے۔ اللہ اللہ، آئیے کم از کم جننے جو کے اسیاں پورے ملک دے اندر اسلام نافذ کرنا ساڈے بس دی گل نہیں، او حکمراناں دے گور گردن تے وے کہ کی اونا پاکستان نو تماشا بنایا، اج تک جس نام تے پاکستان حاصل کیتا گیا، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، اج تک او قانون نافذ نہیں کیتا گیا، نہیں کیتا حکمراناں نے تے رب دے دربار جواب دے نے۔ میں اپنی ذات دے پانچ چھے فٹ دے وجود دے میں تے اسلام نافذ کر سکنا نا، تو اپنے گھر دی چار دیواری دے اندر تیری بہن ہے، تیری بیٹی ہے، تیری ماں ہے، تیری ہمشیر ہے، تو گھر دے چار دیواری دے اندر گھر دا سربراہ ہے، گھر دے اندر تے اسلام نافذ کر سکنا، کیڑا قانون آندا ہے کہ تو اپنی بیٹی نو پردہ نہ کرا، کیڑا قانون آندا ہے تو اپنی ہمشیر نو پردہ نہ کرا، کیڑا قانون آندا ہے تو اسلام دی مخالفت کر، اور جننے جوگے ہیں انہاں دے اسلام اپنے آپ تے نافذ کر لئیے۔ اللہ توفیق عطا فرما۔ بڑے چھوٹے دی اسلام دی نظر کوئی حیثیت نہیں، تقویٰ بنیاد ہے۔ اور آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمت نازل فرمانا۔ میرے آقا دا او معروف فیصلہ، کیس آیا نبی دی عدالت، تعلق واسطے رشتے داریاں میل ملاقات مصطفیٰ دے کوئی نہیں سی، جننے تعلق تے رشتے تے ناطے مصطفیٰ دے سن، ساڈیاں تے اونیاں مجبوریاں ہے ہی نہیں،
حضور علی صلوات و سلام دے زمانہ پاک او معروف قصہ فاطمہ مخزوم قبیلے دی عورت ایک چادر چوری کر لئی ایتھے سارا خزانہ قوم دا ڈکار جان دے پوچھن والا کوئی نہیں سب ناتے توتے ایک چادر فیصلہ کیس نبی دی عدالت آیا علیہ السلام اسلامی عدالت نے فیصلہ کر دیتا ہے دا ہاتھ کٹیا جائے قبیلہ بڑا اچھا ہے مخزوم قبیلہ بڑا نام بھر قبیلہ ہے ہن انہاں نوں پریشانی لاہے کوئی گل بھی پریشانی والی ہے کہ چوری دے کیس دے جس بیٹی دا ہاتھ کٹیا جائے اس خاندان دے پلے کی رہ جائے ہاتھ کٹیا گیا کٹن دا آرڈر جاری فرما دیتا ہے ہن خاندان دے لوگاں نوں پریشانی لاہے کوئی ساڈے تے پلے کچھ نہیں رہنا کوئی سفارش لبو کہ جا کے حضور علیہ السلام نو کہہ کہ اے دے بدلے کوئی ہور سانو سزا دے لو تے ہاتھ کٹن والا جڑا حکم ہے حضور واپس لے لو شفقت فرما دو بندہ لبو کیڑا بندہ ہے جڑا نبی علیہ السلام دے فیصلے تے اثر انداز ہو سکے میں پہلے عرض کیتا ہے تعلق کدے نہیں ہوندے اور میرے نبی دے لب دیا لب دیا لوگ بندہ بھی اتوں جا لب دینے الامان والحفی فلانا بندہ فلانے نہ بڑا تعلق ہے پہلا ایک کو اخوایا پھر دوجے کو اخوایا پھر تیجے کو اخوایا کسے دی مننے گا جے پنجہ نو واپس موڑے گا ایک دی مننے گا چل پانچ تے ناراض ہون گے اے نہیں پتا بھی اگے مجبوریاں کی نے لبو بھائی بندہ لبو جڑا حضور دے فیصلے تے اثر انداز ہو سکے لب دیا لب دیا میرے آقا علیہ السلام دا پوتا حضرت زید دا بیٹا اور زیدوں نے جنہاں نو نبی علیہ السلام نے منہ بولا بیٹا بنایا سی بعد دے اندر اگرچہ اسلام نے ایک قانون دستور بدل دیتا ہے کہ باپ اوہی نے جڑے تواڈے اصل باپ نے انہاں دے ناماں نال ہی پکارو کسے نو غیر باپ دے نام نال نہ پکارو حضرت اسامہ حضرت زید نو رضی اللہ تعالی عنہ لوگ زید بن محمد کہن لگ پئے سن صلی اللہ علیہ وسلم پیار نبی علیہ السلام اینا کردے سن محبت اینی فرماندے سن اس زید دا بیٹا حضرت اسامہ پوتا ہی لگا نا حضور علیہ السلام دا اور حضور اسامہ نال بڑی محبت فرماندے اکٹھے ہو گیا ہے اسامہ جی دسو یار مسئلہ اجدا ہو گیا ہے خاندان دے پلے کچھ نہیں رہن دیا تے تو انج کر حضور نو جا کے مل اللہ دے نبی نو جا کے ساڈے والوں عرض کر سفارش کر حضور اے فیصلہ واپس لے لو اے دے بدلے کوئی اور فیصلہ نافذ فرما دیو کوئی پیسے دے دیاں گے یا اور بھی کئی طریقے ہو سکتے نے سفارشی لے کے حضرت اسامہ میرے آقا علیہ السلام وال چلے گئے سبحان حضور تشریف فرمانے جناب اسامہ اہلن جی آیا اسامہ پتر خیر نالی آئے رویہ پہلا کیے تے بات نہ کیے خیر نہ آئے جی حضور خیر نہ آیا دس بیٹا کی آنے اللہ دے پیارے نبی جی مخزون قبیلے دی عورت فاطمہ چوری دا کیس عدالت تواڈی چ کیس آیا ہویا تے عدالت نے فیصلہ کیتا ہے او دا ہاتھ کٹ دیتا جائے اے اللہ دے پیارے نبی جی خاندان بڑا اچھا ہے معاشرے چودا نام بڑا ہے تے سونے ہو جے ہاتھی کٹیا گیا تے اونا دے پلے کی رہ جائے گا تے حضور اے دی بجائے کوئی دوسرا فیصلہ نافذ دے صادر فرما دیو میرے آقا نے اینج ٹیک لا کے تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینج سیدھے ہو کے بیگ تے میرے پاک نبی دا چہرہ مبارک غصے نال سرو
مشرق ہو جاندا ہے تے میرے آقا فرماندے نے اوے اسام آتشوا فی حد من حدود اللہ اوے اسام اللہ دی حداں جا کے میرے کو سفارش کرنا پیا گل سن لے میری آمینہ دے لال فرماندے نے واللہ اسلام دا قانون ہے اسلام دا دستور واللہ لو انا فاطمہ بنت محمد سارا قط لقطع تو یدہا اے اسامہ گل سن لے میرے کہ میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں اچھا ہن ایک سوال ہے کہ کیا جنتی عورتوں دی سردار فاطمہ چوری کر سکتی معاذ اللہ تصور بھی نہیں لیکن میرے آقا نے مسئلے دی سفارش دی سنگینی نو اس انداز نال بیان فرمایا آپ فرما دے جائز سفارش کرو جائز سفارش نجائز سفارش تو اللہ دے پاک پیغمبر نے منی بھی نہیں تے منع بھی فرمایا آپ فرما دے نے واللہ لو انا فاطمہ بنت محمد اے اسامہ منو اللہ دی قسم تو تے مخزوم قبیلے دی فاطمہ دی سفارش لے کے آیا او دا سفارش بن کے آیا اے میری لخت جگر فاطمہ یعنی حسنین دی اما جان فاطمہ جناب علی المرتضی دے زوجہ محترمہ فاطمہ خدیجہ دے بطن جو پیدا ہوئے میری پیاری بیٹی فاطمہ ہاں ہاں جنتی عورتاں دی سردار فاطمہ اے اسامہ واللہ لو ان فاطمہ بنت محمد سارا قتل قطع تو یدہا ایتے مخزومی فاطمہ میری اپنی تھی فاطمہ بھی چوری کر لیں دی تے میں اوہدا بھی ہاتھ کٹن تو دریغ نہیں کردا کون دا لیڈر کرے ہور تے آکھے ہور عوام تے کی اثر ہوئے گا لیڈر اینو آندے نے جو زبان تو فرمایا اوہی اپنے عمل تو ثابت کر کے دکھایا لوکاں نو چور تے ڈاکو تے راہزن تے خوبیاں اپنے تو ساریاں اوہی ہون تے آپ ناتا تو تا ہوئے اینج معاشرے سمن نہیں قائم ہوندا میرے محبوب نے جو زبان تو ارشاد فرمایا عمل تو ثابت کر کے دکھایا مساوات برابری اسلام دی نظر کوئی بڑا نہیں کوئی چھوٹا نہیں تقوی دی بنیاد تے بڑا تے چھوٹا ہے سبحان اللہ سبحان میرے آقا علیہ السلام نے تشریف فرمان آپ فرمان دینے کسے نے اگر محسوس کیتا ہے میں کسے تے زیادتی کیتی ہوئے حالاں میرے نبی زیادتی کر سکدے میں اگر کسے نہ زیادتی کیتی ہے ہاتھ تو کسے نو کوئی نقصان پہنچے ہے آج دنیا دی میرے کو بدلہ لے لے قیامت نو رب دے دربار چ نہ پوچھا جائے آج بدلہ لے لو پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرما دیتا ہے ایک تے اے بینا نرا زبانی کلامی لوکاں دیاں اکھاں چ کٹا پانا ایک اے وے ایک اپنے عمل تو ثابت کر کے دکھانا کائنات امام علیہ السلام فرماندے نے اگر میرے کو کسے تے زیادتی ہو گئی ہوئے آج دنیا تے ہی میرے کو بدلہ لے لو مجمع عام چو ایک سیاسی کھڑے ہو
چشمے فلک نے انج دا منظر بھی نہیں ویکھیا تے انج دا لیڈر تے کائنات وچ قائد ماں نے جمے ہی کوئی نہیں کھڑا ہویا مجمع عام چ حضور میں تواڈے کو بدلا لانا ایک دفعہ صفا ٹھیک کر دیا میدان جنگ اندر حالانکہ استاد کول اے اختیار ہے کہ شاگرد دی تربیت کرن واسطے اونوں کچھ نہ کچھ سزا دے سکتا ہے استاد کول حق اختیار ہے اور میرے آقا پوری امت دے استاد معلم نے مدرس نے اور پیارے پیغمبر امت دے روحانی باپ نے باپ کول اختیار ہے کہ اولاد نو ادب سکھان واسطے کچھ نہ کچھ ہوتے سختی کر سکتا ہے سزا دے سکتا ہے پر سونیو تہاڈی عظمت تو صدقے جاواں مجمع عام چو کھڑا ہے حضور صفا ٹھیک کر دیا نا میدان جنگ اندر تو سامنے ایک چھڑی ماری سی صف چو ذرا اگے نکلے سن حضور نے چھڑی نال اینج جویں بندہ محسوس کرتا نا تکا دے کے یا چھڑی لا کے پیچھے ہو جا بھائی برابر ہو جا حضور مینو تکلیف پہنچی سی چھڑی لگن نال تے سونےو میں بدلہ لینا چاہنا وا میں سوچ رہا سا تصور دی نظر نہ دیکھ رہا سا سناٹا چھایا ہوئے گا مجمع دے تے صحابہ جڑے نبی دے اشارہ ابرو تو اپنی جانا لٹان والے سن والا کتھے برداشت کر دے سن کہ مصطفیٰ کولوں کوئی بدلہ لوے میرے آقا نو کہن لگا سونےو میں تواڈے کو بدلہ لینا ہے تسا مینوں چھڑی لائی سی میں بدلہ لینا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ تڑپ اٹھے ہون گے ابوبکر آندے ہون گے یار میرے کولوں بدلہ لیلا ہے عمر پیارے عرض کر دے ہون گے میرے کولوں بدلہ لیلا ہے عثمان و حیدر تڑپ اٹھے ہون گے یار ساڈے کولوں بدلہ لیلا ہے حسنین کریمین چھوٹیاں چھوٹی عمران آندے ہون گے نانا ابو نو کچھ نہ کہ ساڈے کولوں بدلہ لیلا تے او بندہ کھڑی پیا آندا میں تے بدلہ لینا تے محمد مصطفیٰ کولوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آ فرماندے نے آون دیو کوئی حرج نہیں میں خود بدلہ دین واسطے تیار میرے آقا علیہ السلام فرماندے نے آ وے ساتھیاں میرے کولوں ہی بدلہ لیلہ اگے بڑھیا میرے پاک نبی دے اس صحابی نو چھڑی پھڑا دیتی گئی ہے لے وے بدلہ لیلہ اینے ایک اور قدم اگے اٹھایا کہن لگا حضرت جدو تسا مینوں چھڑی ماری سی اودو میرا جسم تے ننگا سی محبوب تسا کپڑے پہنے نے میں اودو تک بدلہ نہیں لواں گا جب تک میری طرح تہاڈا بدن مبارک ننگا ہوئے گا یار کیسا منظر ہوئے گا کیسا انداز ہوئے گا صحابہ پریشان نے اور ساری کائنات دا نہیں نہیں دوواں جہاناں دی سرداری دا اللہ نے جدے سر تے تاج رکھے ہے دوواں جہاناں دا سردار بدلہ دین واسطے تیار کھڑا ہے تے او بندہ اگو ہور ہی گل سنان لگ پیا آندا جب تک جسم ننگا نہیں ہوئے گا میں تے بدلہ نہیں لواں گا تے بندہ کہہ سکدا او تو ایڈا بہتا واد ہویا جانا ہے کھلر دا ہی جانا ہے او سنبھال اپنے آپ نو خبردار اگے بڑھن دی کوشش کیتی نا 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 کائنات دے امام علیہ السلام نے اج نبوت والی چادر نو پیچھے ہٹایا آپ دا وجود مبارک ننگا ہویا تے نبی دا غلام چھوٹی نو پرا سٹیا تے میرے پاک پیغمبر دے مبارک جسم نال چمبڑ جاندا ہے نالے چومی جاندا ہے نالے روئی جاندا ہے نالے بوسے دئی جاندا ہے نالے روئی جاندا ہے تے نال عرض کردا ہے سونیو بدلہ لین دا ارادہ تے نہیں سی بدلہ لین دی نیت تے نہیں سی ایویں دل وچ ایک خواہش پیدا ہوئی اونج تے موقع ملنا میسر آنا مشکل ہے تے میرا
جی کر اٹھیا کہ میں محبوب دے جسم پاک نال اپنا جسم لگا لواں، اللہ میرے تے جہنم دی اگ نو حرام کر دے وے. میرے بھائی میرے برادر، اس پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایسا دستور حیات سانو عطا فرمایا، ایسا دستور زندگی اس نبی نے عطا فرمایا، ایسا آئین ایسا قانون اسلام سانو عطا فرمایا. اور دس دیتا اپنی امت دے لوگوں کہ میری امت دے لوگوں مساوات دا نام اسلام دی نظر اندر سارے برابر نے، تے ویلیو کی دیئے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم. اللہ دے دربار اندر عزت او دی جدے دل وچ تقوی زیادہ ہوئے گا. ہن تسی اسلام دے سارے ارکان ویکھ لو، پانچ بنیادی اسلام دے رکن نے، کنے پانچ بنیادی رکن نے اسلام دے؟ کلمہ، نماز، روزہ، حج اور زکات، اے پانچ بنیادی رکن نے اسلام دے. تے انہاں پنجاں دا مطالعہ کر لو، پنجاں چ اسلام مساوات ہے، برابری ہے. نماز دی کسے نو چھٹی اے نہیں، امیر بہت ہے، سرمایہ دار بڑا ہے، کاروباری بڑا ہے، اے دے کوئی انہاں ٹائم نہیں، دکان تے گاہک اینے ہوندے نے جی سر کھرکن نو ویل نہیں لبدا. تے اسلام نے اے آکھیا ہے چونکہ تیرے کول گاہک بہتے ہوندے نے، تے چلو تیری خیر ہے نام ہی پڑھ. نہیں، نماز دی کسے نو چھٹی، وڈا ہوئے چھوٹا ہوئے، امیر ہوئے غریب ہوئے، عورت ہوئے مرد ہوئے، کسے نو چھٹی نہیں. مخصوص ایام دے اندر عورت نو چھٹی ہے نماز دی، نہ پڑھے. اس تو علاوہ نماز تو چھٹی نہیں، یا اللہ کھلو نہیں سکتا، فرمایا بہ کے پڑھ لے، چھٹی نہیں. جی بہ کے نہیں پڑھی جاندی، فرمایا لمے بہ کے پڑھ لے پر چھٹی نہیں. لمے بہ کے بھی نہیں پڑھی جاندی، فرمایا انگلی دے اشارے نہ پڑھ لے پر چھٹی. اقام الصلاۃ نماز پڑھنی ہے، جنگ ہون رہی ہے تے ایتھے تے نماز تو چھٹی ہونی چاہی دی، لیکن ہے نہیں، جنگ ہو رہی ہے. ایک صف نبی علیہ السلام دے پیچھے کھڑی ہے، انہوں نبی علیہ السلام نے نماز پڑھائی ہے، وہ پیچھے جا کے کھلو گئے نے، تے پچھلے اگے آ کے نبی دے پیچھے کھلو کے نماز پڑھن ڈے نے. جنگ وچ بھی چھٹی، نماز سارے برابر، حج اللہ سارے آنو نصیب فرما. آمین تے کہہ دے، اللہ اپنے گھر دی حاضری نصیب فرما دے، تے سونے حرمین دیا رونقاں نو جلد بحال فرما. حج تے چلے جاؤ، مکے دے جڑے چودھری سن، سردار سن، وہ منا نہیں سن جاندے، عرفات نہیں سن جاندے. وہ آدھے سن اسی سیٹھ لوگ ہاں، بڑے لوگ ہاں، یہ ماڑے ماڑے غریب غریب جڑے کو آدھے نے حج کرن، اے منا جان عرفات جان، اسا ایتھے ہی رہنا. لیکن اسلام نے قانون ایسا بنا دیتا ہے کہ جڑا بندہ میدان عرفات وچ نہیں پہنچیا او دا حج ہی او دا حج کوئی نہیں. سانو ہوں چونکہ مسئلے دا پتہ نہیں ہوندا، تے اسا بابے ہوراں دے گل چ ہار پا کے توڑ دیتا ہے، جاؤ اج کار دعوتاں وی کھا لئیاں نے، ہار وی پا دیتے نے، تیاری وی کر لئی، پر بابے نو حج کرن دا بالی نہیں سنایا سکھایا، تے نہ کرما نے اونے محسوس کیتا بھی میں جان کدھر دیا، تے کم از کم میں ویکھاں تے صحیح حج کرنا کہندے. ایک دوست نے بڑی عجیب گل سنائی، عرفات وچ حاضری ضروری ہے، میں عرض کیتا ہے عرفات بندہ نہ پہنچے تے حج ہوندا نہیں.
ਭਾਵੇਂ ਐਂਜ ਲੰਘ ਦਿਆ ਫੇਰਾ ਮਾਰ ਜਾ ਤਦ ਵੀ ਹੋ ਜਾਏਗਾ, ਇਸ ਤੋਂ ਬਗੈਰ ਹੱਜ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਹੁਣ ਹਜਰੇ ਅਸਮਤ ਦੀ ਲੋਕ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਰੱਖਦੇ ਨੇ, ਔਰ ਹੈ ਵੀ ਹੋਣੀ ਵੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਬੋਸਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਲੈਣਾ ਲੱਗੀਆਂ ਨੇ ਜਾਂ ਝਗੜਾ ਹੋ ਰਿਹਾ, ਧੱਕੇ ਵੱਜਣ ਡਹਿ ਨੇ, ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਵਿਚਾਰੇ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਵੀ ਹਜਰੇ ਅਸਮਤ ਦਾ ਬੋਸਾ ਲੈ ਲਾ, ਨਾ ਲੈ ਸਕਿਆ। ਹੱਜ ਦੇ ਦਿਨ ਆ ਗਿਆ, ਹੁਣ ਸਾਰੇ ਜਿੰਨੇ ਹਾਜੀ ਨੇ ਸਾਰਿਆਂ ਅਰਫਾਤ ਵਿੱਚ ਵੀ ਪਹੁੰਚਣਾ, ਮਿਨਾ ਚ ਵੀ ਪਹੁੰਚਣਾ, ਤੇ ਬੈਤੁੱਲਾ ਚ ਰੌਣਕ ਘੱਟ ਗਈ। ਮਕਾਮੀ ਜਿਹੜੇ ਕੋਈ ਚੰਦ ਲੋਕ ਉਮਰਾ ਕਰਨ ਵਾਲੇ ਜਾਂ ਤਵਾਫ ਕਰਨ ਵਾਲੇ ਰਹਿ ਗਏ, ਉਹ ਆਂਦਾ ਸਾਡਾ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਸੀ ਉਹ ਗੁੰਮ ਹੋ ਗਿਆ ਸਾਡੇ ਕੋਲ ਮੈਦਾਨ ਮਿਨਾ ਚ ਗਿਆ, ਕੋਈ ਨਾ ਲੱਭਾ, ਅਰਫਾਤ ਚ ਗਿਆ ਉੱਥੇ ਵੀ ਕੋਈ ਨਾ ਲੱਭਾ, ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ ਵੀ ਪਤਾ ਨੀ ਬਾਬੇ ਹੋਰੀ ਕਿੱਥੇ ਟੁਰ ਗਏ। ਹੱਜ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋ ਕੇ ਵਾਪਸ ਆਏ ਨਾ ਤੇ ਬਾਬੇ ਹੋਰੀ ਸਾਨੂੰ ਲੱਭ ਗਏ, ਉਹਨੂੰ ਪੁੱਛਿਆ ਬਜ਼ੁਰਗੋ ਕਿੱਥੇ ਟੁਰ ਗਏ ਸੋ? ਇਹ ਪੁੱਤਰ ਮੈਂ ਸੋਚਿਆ ਵੀ ਬੈਤੁੱਲਾ ਚ ਵਾਹਵਾ ਵੇਲ ਹੋਈ ਹੈ, ਚੱਲ ਹਜਰੇ ਅਸਵਦ ਦੇ ਬੋਸੇ ਤੇ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਲੈ ਲਈ। ਹੁਣ ਉਹਨੂੰ ਵਿਚਾਰੇ ਨੂੰ ਇਹ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਵੀ ਹੱਜ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਉਹਦੇ ਤੂੰ ਕੀਤਾ ਨਹੀਂ, ਹੱਜ ਤੇ ਅਰਫਾਤ ਵਿੱਚ ਜਾਣਾ, ਅਰਫਾਤ ਵਿੱਚ ਤੂੰ ਗਿਆ ਨਹੀਂ, ਤੇ ਇੱਥੇ ਹੀ ਬੋਸੇ ਲਈ ਜਾਣਾ, ਇਹਨਾਂ ਬੋਸਿਆਂ ਦਾ ਫਾਇਦਾ ਹੈ। ਤਦ ਜੇ ਅਰਕਾਨ ਬਾਕੀ ਦੇ ਪੂਰੇ ਅਦਾ ਕਰੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਹੱਜ ਐਸੀ ਇਬਾਦਤ ਹੈ ਇਹਦੇ ਚ ਵੀ ਸਾਰੇ ਹੀ ਬਰਾਬਰ। ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਤੌਫੀਕ ਦਿੱਤੀ ਹੈ, ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਗਿਆਨ ਹੈ ਹੱਜ ਦੇ, ਇਸਲਾਮ ਦੇ ਇਸ ਰੁਕਨ ਹੱਜ ਦੇ ਜਿੰਨੇ ਅਰਕਾਨ ਨੇ ਉਨ ਸਾਰੇ ਅਰਕਾਨ ਨੂੰ ਪੂਰਾ ਪੂਰਾ ਅਦਾ ਕਰਨਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ, ਛੁੱਟੀ ਨਹੀਂ, ਹਜਾਮਤ ਕਰਾਨੀ ਹੈ ਤੇ ਸਾਰਿਆਂ ਨੇ। ਇੰਨੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੈ ਵੇ, ਵਾਲ ਕਟਾ ਵੀ ਸਕਦੇ ਹੋ, ਟਿੰਡ ਵੀ ਕਰਵਾ ਸਕਦੇ ਹੋ, ਇੰਨੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਹੈ ਤੇ ਇਹ ਸਾਰਿਆਂ ਵਾਸਤੇ ਹੀ ਹੈ। ਦੋ ਚਾਦਰਾਂ ਇੱਕ ਲੱਕ ਬੰਨੀ ਇੱਕ ਗਲੇ ਚ ਲਪੇਟੀ ਹੈ, ਤੇ ਇਹ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਵੀ ਤੂੰ ਚੁੱਕੇ ਬੜਾ ਬਾਬੂ ਸ਼ਾਬੂ ਹੈ ਤੇ ਤੂੰ ਪੈਂਟ ਸ਼ਰਟ ਵੀ ਪਾ ਰਵੇ ਤੇ ਕੋਈ ਖੈਰ ਹੀ ਹੈ, ਗੁਜ਼ਾਰਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਕੋਈ ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ। ਇੱਕ ਚਿੱਟੀ ਚਾਦਰ ਲੱਗ ਕੇ ਤੇ ਇੱਕ ਗਲੇ ਚ ਪਾਈ ਹੈ, ਤੇ ਮੰਜ਼ਰ ਕਿਤੇ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਵੇਖਣਾ ਦੁਬਾਰਾ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ। ਹਾਏ ਉਸ ਸ਼ਮਸ਼ਾਮ ਅੱਲਾ ਤੇਰੀ ਕਬਰ ਨੂੰ ਮੁਨੱਵਰ ਫਰਮਾਏ। ਆਂਦੇ ਨੇ ਉੱਚੇ ਕਲੋ ਕੇ ਜ਼ਰਾ ਮਾਰੋ ਤਿਆਨੀ, ਪਿਛਲੇ ਸਾਲ ਤੋਂ ਪਿਛਲੇ ਸਾਲ 40 ਲੱਖ ਬੰਦੇ ਨੇ ਹੱਜ ਕੀਤਾ। ਹੁਣ ਤੁਸੀਂ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰੋ 40 ਲੱਖ ਬੰਦਾ ਇੱਕ ਮੈਦਾਨ ਚ ਜਮ੍ਹਾਂ ਹੋਏ ਤੇ ਸਾਰੇ ਲੱਕ ਚਾਦਰ ਬੰਨੀ ਹੋਏ, ਗਲ ਚ ਚਾਦਰ ਲਪੇਟੀ ਹੋਏ, ਮੰਜ਼ਰ ਕੈਸਾ ਹੋਇਆ? ਉੱਚੇ ਖਲੋ ਕੇ ਜ਼ਰਾ ਮਾਰੋ ਧਿਆਨੀ, ਐ ਵਿੱਚ ਹੀ ਫਿਰਦੇ ਵੇਖੋ ਅਰਬੀ ਜਵਾਨੀ, ਗੋਰੇ ਨਸ਼ੋ ਨਾਲੇ ਐ ਰੂਮੀ ਪਲਵਾਨੀ, ਸ਼ਾਮੀਆਂ ਦਾ ਰੰਗ ਵੇਖੋ ਇਹ ਡਲਕਾਂ ਪਿਆ ਮਾਰਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਔਰ ਕਰੋੜੋਂ ਵਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਆਂਦੇ ਨੇ ਚਾਰ ਚੁਫੇਰੇ ਪਈਆਂ ਸੋਨੇ ਦੀਆਂ ਧੁੰਮਾਨੀ, ਖੁਲਕ ਮਿੱਠਾ ਸੋ ਸ਼ਾਦ ਇਹ ਕਰ ਦਿੱਤਾ ਧੁੰਮਾਨੀ, ਅੱਲਾ ਜੇ ਲਿਆਵੇ ਮੌਕਾ ਮੈਂ ਕਦਮਾਂ ਨੂੰ ਚੁੰਮਾਨੀ, ਹੋ ਜਾ ਗੁਨਾਗਾਰ ਉੱਤੇ ਫਜ਼ਲ ਗਫਾਰ ਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ। ਅੱਲਾ ਇਹ ਤੇ ਕੋਈ ਕਿਤੋਂ ਆਇਆ, ਕੋਈ ਕਿਤੋਂ ਆਇਆ ਤੇ ਆਏ ਕਿਉਂ ਨੇ? ਮੈਂ ਦੱਸਾਂ ਹੁਣ ਲੋਕਾਂ ਜਿਵੇਂ ਖਲਕਤ ਆਈ ਜੇ ਕਲਮੇ ਦੀ ਆਸ਼ਕ ਹਾਲਤ ਵਾਂਗ ਸੁਦਾਈ ਜੇ, ਹਰ ਇੱਕ ਇਹ ਹੋਈ ਪਿਆ ਦਿੰਦਾ ਦੁਹਾਈ ਜੇ, ਖਿੱਚ ਲਿਆਇਆ ਹਰ ਇੱਕ ਤਾਈ ਖੁਲਕ ਸਰਕਾਰ ਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਅੱਲਾਹੁ ਜ਼ੁਲ
جلال فرمان دینے من نفس واحدہ اور ایتھے آکھیا انا خلقناکم من ذکر و انثی و جعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر. رب دے دربار سب برابر نے مساوات اور مساوات دا نام ہے کسے بڑے نو چھوٹے تے کسے امیر نو غریب تے کسے کالے نو گورے تے اور گورے نو کالے تے کوئی فقیت نہیں. اللہ سانو اسلام دین اور قرآن دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. صدق اللہ العلی العظیم و صدق رسول